امریکہ نے ایران اتے ممکنہ حملیاں دی منصوبہ بندی کر لئی۔ امریکی ٹی وی CNN نے دعویٰ کیتا اے۔ چین توں واپسی اتے صدر ٹرمپ نے ہفتے نوں قومی سلامتی ٹیم نال ملاقات کیتی۔ ایران جنگ متعلق آئندہ لائحہ عمل اتے گل بات ہوئی۔ ملاقات وچ نائب صدر JD Venice, وزیر خارجہ مارکو دی شرکت، CIA director جان وی ملاقات وچ موجود سن۔ امریکی صدر ٹرمپ دا اسرائیلی وزیراعظم نیتن یاہو نال وی ٹیلیفونک رابطہ۔ اسرائیلی میڈیا دے مطابق ایران تے دوبارہ حملے شروع کرن دے امکانات اتے گل ہوئی۔ ویلا تیزی نال لنگھ رہیا، ایران نوں چھیتی فیصلہ کرنا ہووے گا۔ ایران بہتر طریقے نال اگے ودھے، ورنہ اوتھے کجھ نہیں بچے گا۔ امریکی صدر ٹرمپ دی اک وار فیر ایران نوں دھمکی۔ امریکی ویب سائٹ نال گل بات وچ بولے، ایران دے نویں تجویز دا انتظار اے، ہو سکدا اے پچھلی تجویز توں بہتر ہون۔ اسرائیلی ٹی وی نال گل کردے ہوئے آکھیا، اگر ایرانی تجویز چنگیاں نہ ہویاں تے انج دا حملہ کراں گے جیہڑا پہلے کدی نہیں کیتا گیا۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی صدر مسعود پزشکیان نال ملاقات۔ ایرانی میڈیا دے مطابق ملاقات 90 منٹ تک جاری رہی۔ ایرانی صدر نے آکھیا، ہمسایہ ملکاں نے اپنی سرزمین دے غلط استعمال دی اجازت نہ دتی۔ محسن نقوی دی سپیکر ایرانی پارلیمنٹ باقر قالیباف نال وی ملاقات۔ باقر قالیباف نے آکھیا، حالیہ جنگ وچ پاکستان دی حمایت تے تعاون نوں سراہندے ہاں۔ پوری کوشش اسلام آباد وچ ایران امریکہ مذاکرات دا دوجا دور ہووے، مستقل امن دے حوالے نال پرامید ہاں۔ وزیراعظم شہباز شریف دا برطانوی اخبار نوں انٹرویو۔ آکھیا، پاکستان اپنی تاریخ دے روشن ترین دور توں لنگھ رہیا اے۔ دنیا وچ پاکستان نوں ایماندار ثالث دے طور اتے تسلیم کیتا جا رہیا اے۔ منشیات فروشی دے الزام وچ گرفتار انمول عرف پنکی دی پیشی۔ DIG south Karachi اسد رضا دے مطابق ملزمان نوں سٹی کورٹ وچ پیش نہیں کیتا جاوے گا۔ ملزمان نوں سینٹرل جیل وچ قائم عدالت وچ پیش کیتا جاوے گا۔ منشیات فروش انمول عرف پنکی کیس دی تحقیقات جاری۔ پولیس دے مطابق پنکی دا سابق شوہر ناصر بھراواں سمیت منشیات فروشی وچ ملوث سی۔ ناصر اپنے دو بھراواں منصور تے شہروز دے ہمراہ لاہور آ گیا سی۔ تناں بھراواں نے مل کے پہلے گیسٹ ہاؤسز اتے شراب سپلائی دا کاروبار شروع کیتا۔ ناصر نے بھراواں، دوست عرفان تے بہنوئی نال مل کے کوکین دا کاروبار شروع کیتا۔ ناصر نے ہی پنکی نوں کوکین بنان دی ماہر بنایا۔ دوویں مل کے لاہور تے کراچی سمیت پورے پاکستان وچ کوکین دیندے۔ انمول پنکی نے سابق انسپکٹر دے کہن اتے 2021 وچ ناصر نوں طلاق دتی۔ تے سینیٹ ٹیسٹ دے تیجے دیہاڑ دا کھیڈ جاری۔ بنگلہ دیش نے دوجی اننگز وچ 4 وکٹاں دے نقصان اتے 200 توں ودھ رنز بنا لئے۔ میزبان ٹیم نوں پاکستان دے خلاف 250 توں ودھ رنز دی برتری حاصل۔